جناب میں آل ذوق نو اپنا تعارف کروانا چاہنا، میرا نام خرم شہزاد بلوچ، پنجاب ادب دا شہر فخر گوڑ شریف، چودھری ثاقب گوندل صاحب، چودھری محمد احسان رانجا صاحب، چودھری اللہ بخش رانجا صاحب، چودھری عارف گوندل صاحب، چودھری خرم گوندل صاحب، چودھری زید ریاض گوندل، آزاد گروہ ملک وال، انہاں دی طرف او پی ٹی آئی والے او دوڑی نظر دوڑا سن کے با سیر دے کے سیر تو ویندے راسو ہے گڈڑی بھاری چاؤ نہیں، کنگ آف دی بار انگریز بھی مان گئے متھا نال بوسال دلاؤ نہیں، انجے ڈہ کے ڈٹھی ہوئی ڈیری تے تسا اپنی شہ تزماؤ نہیں، او شے قید بھی ہومن پنجریاں وچ کیتا گدڑا راج کداؤ نہیں، ہاں رتے پٹکے والے او بلے سو ایک ووٹ تے کڈ وجنا پر بھڑیاں حالاں نال اے پوندہ کوئی نہیں فرق بسالا نو اینا شودگا چالا نالے، مڈو کوئی تبدیلی آ نہیں سکدی رتے پٹکیاں شالا نالے، اتحاد دا مطلب ہی او بندا ہے بدا ضلع بسالا نالے، ہاں رتے پٹکے والے او اللہ پاک دی ذات سلامت رکھے او بھرم تے ٹھاٹ بسالے، جہاں کجیا سر مظلوماں دا او قیمتی کاٹ بسالے، پئی دس دیے یار حریفاں نو تیرے بخت دی ہاٹ بسالے، جڑے نہیں مندے او وی مان ویسن بندہ واقعہ راٹ بسالے، ہاں رتے پٹکے والے او کیڑے مان بلجیاں بندیاں دے لاجپال ہوندے لاجپال ہن، او بنے جدن مصیبت لگدیاں نو کھڑے ہوندے موڈیاں نال ہن، انہ نال مقابلہ خیر تا ہے جڑے اپنی آپ مثال ہن، او دوان کسے نہیں دسیا کملیاں بندیاں او کنگ آف دی بار مثال ہن، ہاں پی ٹی آئی والیاں او ذرا سن کے تساں اوڑک ڈھانا منہ پر نے زدہ نال بسال دے لا کے، دوان پچھلیاں بھول گئیاں کی کریے وات آئے او روپ وٹا کے، تساں تاج محل تے گھات لائن حق ملک غریب دا کھا کے، اساں شیر نو اپنا ووٹ قیمتی دوان دینا سجن وکھا کے، ہاں نظرو گوجرے والیا سن کے جڑے گجدے ہن نو وسدے نہیں جھلے ملک دا غلط خیال اے، او کسے پیڑ وچ کنڈ بلوچ نہیں لگدی ہوے سانگا راٹھا نالے، جائیں کی تی خزمت حلکے وے جن دی دیندہ ملک بیسا مثالے، اویو دی ہندی راسی دنیا تے چودھار بسال بسالے، ہاں پی ٹی آئی آلے ہو با جیندہ ہی کی فون تے بسال کام کار چھوڑے، او نکل شعور تے کوئی نہیں، او نارے لاوے واتو پی ٹی آئی دے چاند دستور تے کوئی نہیں، روے واتو بسال دے مخالفہ نالون شرم حضور تے کوئی نہیں، اوئے اون کھڑک بسال سنا چھڑ سی پنجی بالکل دور تے کوئی نہیں، ہاں رتے پٹکے آلے ہوں سن کے حق سچ دا اساں ساتھ دینا ہے بھاویں ہر لگ دے سان چھوڑ جاوے، اساں لگ دیاں پچھے نہیں ووٹ دینے بھاویں ہر رشتے ہی کوئی تروڑ جاوے، اساں نال بسال دے گال کی تھی کوئی ایک بھی بدلہ موڑ جاوے، او جدے بوے کو سرک بسال بنوائی گے او الیکشن لڑنے چھوڑ جاوے، ہاں رتے پٹکے آلے ہوں دوان ہر بندہ دسی گیا بناصر نو ہر بندہ سینے لا کے ملدا ہے او دا بالکل نیک ستارہ ہے، جڑے من دے نہیں تھوڑا صبر کرو ہو جانا پنجن نتارہ ہے، میں دعوے نالے گال کرداں پیا سندا ملوک سارا ہے، او بھاویں پی ٹی آئی بدی آ جاوے تاں وی پلہ بسال دا بھارا ہے۔